آواز تیز کر دے تے مکھن ہوئے نا مکھن اتنے ساگ ہوئے ساگ دے وچ بھی مکھن ہوئے روٹی بھی مکھن والی ہوئے تندور دی پکی ہوئے تے غیور صاحب نے پکائی ہوئے تے کھاوے پھر یاسر بلوچ مزہ کنا ہے سپیکر بڑا سونا ہے تھوڑا جا مکھن لا دے مطلب تھوڑی آواز تیز کر دے اللہ تینوں اس سال مدینہ دکھائے توجہ کرے توجہ سیابی میرے نبی دے کول آیا آپ نے فرمایا میں نے لگنا پریشان ہے آدھا جی بڑا پریشان فرمایا کی ہوئے اکھے میں اپنے بچے آج بیٹھا یا قدم میرے دل دے اندر دیدار مصطفیٰ دا جذبہ پیدا ہو گیا اجے بھی سپیکر تیز نہیں ہوندہ پیا کیا مطلب کرنا دے اور میرے پیارے بھائیوں قبرہ دے اندر دا سپیکر چلنی نہیں کسے دینا اور ذرا غور کریا ہے آج سپیکر چلا لو